السلام علیکم، امید کرنا تسی سارے ٹھیک ٹھاک ہووگے۔ اپنا نواں تے ودھیا جیہا ولاگ شروع کردے آں۔ تسی سارے تے ٹھیک ٹھاک ہووگے، پر اج میں نہیں ٹھیک، کیونکہ اج مینوں راتے دا ہو گیا بخار۔ تے ہن کوئی ول گل ہوئی اے، ٹائم 11 دا ہویا تے میں کہیا چلو ڈیرے ول ای چلنے آں، گھر پے کے کی کرنا اے۔ چادر لئی اے تے اجے وی تھوڑا تھوڑا بخار ہے وے۔ تے ہن میں آکھیا چلو ڈیرے ای چلنے آں، چل کے ویہنے آں کی کی حساب کتاب اے۔ مجھاں مینوں پیاں ویہندیاں نیں، اج چادر لے کے کتھے ٹر پئے آ۔ تے باقی ہن چلنے آں، چل کے ویہنے آں کی کوئی حساب کتاب اے ڈیرے۔ طیب ہوری تے آ گئے نیں میرے توں پہلاں دے۔ ہن چل کے ویہنے آں کی جنہاں کو کم مکایا نیں تے کی پئے کردے نیں۔ بھئی ڈیرے اپڑے جے تے ادھر ویکھو لگے جے پائے تے ٹیماں سٹن۔ تہانوں پتہ اے ایتھے گیلاں پئیاں ہن تے اوہ سٹدے نیں پئے وچ تے صاف صاف زمین پئے واہندے جے، کیونکہ کل ایہہ آلی اک واری وگی سی، ہن ایہہ آلی واہ کے تے فیر اوتھے سہاگا مارنا، اوہ مارنے۔ ادھر جیہڑا حویلی آلے بیٹھے نیں، دھپ سیک رہے نیں۔ ایہہ حویلی اساں تد بنائی اے، خوش رہون وچ کھلے ڈلے مرضی نال پانی پیون کھان، پٹھے وچ پانی آلی حوضی وی بنائی اے۔ تے باقی ادھر ویکھو ہاں، ایس ٹائم دھپے سیکدے نیں، جیویں ٹھنڈ ذرا لگے تے اندر سکون نال ٹر جان۔ تے نہیں تے جے ایہہ اونج باہر بنھے ہون، انہاں نوں پانی ڈانا وقت پے جاندا بڑا۔ انج وچ کھلے ڈلے۔ ادھر مجنوں صاحب لگے نیں پٹھے کھان۔ کیوں بھائی مجنوں؟ تے نیلی ویکھو ہاں، اپنی گھوڑی دا ناں نیلی رکھیا اے تے گھوڑے وچھیرے دا ناں مجنوں۔ تے اپنیاں ترے گاواں نیں تے کوئی چھ ست مجھاں نیں۔ تے ادھر کوئی نکے موٹے جا نیں۔ جیہڑے پہلاں ولاگ ویہندے نیں انہاں نوں تے سارا کوئی پتہ اے، تے میں جنہاں نوں نہیں پتہ انہاں نوں وی دس رہی آں۔ تے باقی کل وی ساری دیہاڑی ڈیرے ای رہے آں، تے اج ذرا میری طبیعت نہیں سی سیٹ، تے تد بعد ذرا مٹھا جیہا ولاگ پیا بندا، نہیں تے تہانوں پتہ اے میرا ولاگ کنج دا ہوندا اے۔ ادھر اپنی سویٹی ویکھو ہاں، اوہ وی دھپ سیک رہی اے۔ ٹھنڈ ساریاں نوں ای لگی اے۔ تے اتھے طیب ہوری گیلاں پئیاں ہن پائے تے اوہ تے وچ ٹیماں پئے سٹدے نیں تے صاف صاف زمین نال نال واہندے نیں۔ تے ہن ایہہ آلی زمین وگدی اے تے فیر اوتھے سہاگا مارنے اس چ۔ تو بھائی، اوہ ایہہ آلی زمین واہ کے تے ہن طیب ہوراں سہاگا مارنا شروع کر چھڑیا۔ توں نرا آپوں ویہلا کھلو رہیا ہیں؟ ہاں، نرے مشورے دے آ، کوئی ٹیماں چک کے وچ سٹ گیلاں دے۔ اسی اج ویہلے آں کیونکہ بخار ہویا۔ احمد، اج میں ویہلا، لما نہ پے رہواں۔ بھائی سہاگا سوگا وج گیا جے۔ تے ادھر چیک کرو، ایہہ آلیاں گیلاں وی احمد صاحب بھرن لگے نیں تے شہاب صاحب کھال صاف کرن لگے نیں۔ سوکھا کم ہن لگ گیا شہاب آپوں۔ تے طیب ہوری جیہڑا نا ہن ہلاں لاہن لگے نیں تے بنیاں آلیاں ہلاں پا کے تے بنے بنان لگے نیں ایہہ آلی زمین چ۔ ہو جے دا جے سٹارٹ۔ ویکھ لیو۔ تیل لیاندا ہا جی۔ تے جے تے تار پکی لگی رہوے تے۔ پکی تار وچ فرق آیا۔ سوئچ آن رہوے تاں سلف پیا ای وجدا، پیا ای وجدا۔ لو بھائی، جیہڑا نا ہلاں جو لئیاں جے تے ہن جیہڑا نا بنیاں پانے آں، ادھر توے وی آ گئے نیں، نال توے شوے وی مارنے آں تے ایہدے نال بنیاں پا کے تے شہاب صاحب ہن ایہہ کر رہے نیں کوئی ہل ایدا۔ پہلاں لما کری آئے نیں تے ہن نکا کری آندے نیں۔ لو بھائی، ہن نالو نال بنیاں پانے آں تے نالو نال توے شوے وی مارنے آں۔ چادر میری ایہہ پئی اے، اج ذرا گھمیا میں وی، کیونکہ بخار شخار ہویا۔ لو بھائی، ادھر بنیاں شنیاں پوا کے ٹریکٹر اوہ اتھے کھلوا کھڑیا تے ادھر ہن توے مارنا شروع کر چھڑیا جی۔ ہن فٹافٹ توے مارنے آں زمین چ تے پوڑ شوڑ بنانے آں، زمین پوری تیار کرنے آں سکالے واسطے۔ تے ہن ٹائم کی ہو گیا ویکھیے ہاں، ٹائم 1 ہو گیا جے تے ایہہ پٹھے شٹھے وی کترنے نیں، نالو نال ایہہ وی کم کرنے آں، فیر چل کے پٹھے وی کترنے نیں۔ اج ذرا میری طبیعت نہیں سیٹ، ایس واسطے جے نہیں دا وی تہانوں ولاگ لبھا، ذرا مذاق کر لیو۔ کیونکہ اج اوہ جیہا چس آلا نہیں گا مینوں شک بندا۔ تے باقی جنج دا وی لبھا گزارا مزارا کریو۔ لو بھئی، ایہدے چ تے توے وج گئے نیں تے ایہہ ویکھو، ایہناں وی گیلاں واہوا ہی پاڑ چھڑیاں نیں۔ آہ ساریاں پچھوں پاڑ آئے جے، ایہہ ایدھر لگے نیں۔ ایہہ کا کیتا کی جے؟ تے ایہہ ساڈا فیر سر پیڑ کرن لگ گیا، اساں فیر چادر لے لئی اے، طیب ہوریں ایہہ پئے باہندے نیں۔ لو بھئی، جیہڑا نا باقی سارے زمیں وگ گئی جے، بس ایہہ آلا اک کیارا رہ گیا، ایہہ وی مک چلیا کم۔ تے طیب ہوراں اودھر پٹھے کترنا شروع کیتا اے تے نالو نال احمد صاحب پائی آؤندے نیں پئے۔ تے ایہہ اک بندہ ویہلا بیٹھے اے، ویہلا بہہ رہے اے۔ ایہہ ہن ہی بیٹھا واں مساں تے۔ بندے قابو آ گیا نا، ویہلا کیوں بیٹھا اے۔ تے اودھر احمد صاحب نال پٹھے پائی آؤندے نیں پئے۔ تے مجھاں کھاندیاں کوئی نہیں پئیاں اولیاں، اوہناں نوں منڈے دی رس لگی اے تے ایہہ کھاندیاں نیں پئیاں۔ مجھاں نوں پٹھے پے گئے نیں، حویلی آلیاں نوں وی پے گئے نیں۔ ویہنے آں ہاں۔ ایدھر چیک کرو، حویلی آلیاں نوں وی پے گئے نیں، گھوڑی نوں وی پے گئے نیں، سارے مجھاں شجھاں نوں پٹھے پے گئے جے۔ تے باقی چیک کرو ہاں، پٹھے نہیں، نری پرالی۔ کیوں بھئی؟ تے باقی ہن دھاراں کڈھنے آلا کم رہ گیا، اوہ وی فٹافٹ نالو نال کرنے آں۔ لو بھئی، دھاراں شاراں نکل گئیاں جی، تے دودھی صاحب وی دودھ لے کے ٹر گئے نیں۔ تے باقی ہن جیہڑا نا مجھاں نوں پانی ڈاہنے آلا کم رہ گیا، ایدھر مجھاں پٹھے وی مکا کھڑن لگیاں نیں، ایہناں نوں پانی شانی ڈاہنے آں۔ فیر جیہڑا نا جیویں پٹھے ایہناں دے مکن دے، فیر ایہناں نوں اندر بنھ کھڑاں دے۔ وڈی وی جے۔ چھ، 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 چھ۔ توں ہی پیا ڈاہنا، میں نہیں پیا ڈاہندا۔ آ جا اڑا۔ مینوں بخار ہویا، نہیں تے میں ڈاہ کھڑنا سی۔ بھئی، پانی شانی ڈاہ کھڑیا جے، اک دو مجھ رہ گئی، باقی نکیاں موٹیاں جاواں نوں ڈاہ کھڑیا۔ تے اب کترو وو۔ طیب ہوریں پٹھے کترنا شروع کرن لگے نیں۔ تے تسی دوویں ایدھر آ کے ترے کھلو گئے او، اوتھے پٹھے کھاؤ چل کے اودھر۔ تے باقی ایدھر حویلی آلیاں دا روز صاف صفائی کری دی اے، صبح صبح شہاب صاحب وی کردے نیں۔ تے اج اسی ذرا ویہلے ہی رہے آں۔ صبح صبح تہانوں دسیا سی اج ذرا طبیعت خراب اے، کیونکہ بخار ہو گیا سی راتے دا۔ تد واسطے اج چادر لئی رکھی اے۔ تے ایدھر چیک کرو، توے شوے وج گئے نیں پورا لین سیری چ۔ تے 4000 دا تیل سڑیا جے۔ تے جے روٹر مرواندے نا اک اک واری، تے فیر 11,000 دا کم ہونا سی۔ 2 کلے نیں، ایہہ 2 کلے نیں نا۔ تے ایہہ توے دو دو واری مارے نیں، تے تاں وی جیہڑا نا 4000 دا تیل سڑیا۔ فائدہ فیر تویاں چ ہی رہ گیا۔ پہلاں اسی کہندے ہاں روٹر مروا لینے آں، فیر صلاح بن گئی توے ہی صحیح نیں۔ تے باقی روٹر آلا حساب ہو گیا زمین دا۔ تے اودھر اپنا ڈھیر پٹھے دا چیک کرو۔ تے اج ذرا تہانوں وی محسوس ہوندا ہونا ولاگ صحیح نہیں پیا بندا، چس آلا نہیں پیا بندا، کیونکہ ساڈی ذرا اج سر گھمے اے، بخار ہویا، کوٹی پائی اے، کوٹ وی پائے اے، چادر وی لئی اے۔ تے کئی بندے آہندے ہونے نیں، بیوقوف ایہہ بندہ، گھر بہہ توں سکون نال۔ میں آکھیا گھر جیہڑا نا بہہ کے کی کرنا سی؟ ڈیرے آ کے تے اوتھے پاہے تے بیٹھے رہے آں دھپے، تے طیب ہوریں زمی شمی واہندے رہے نیں، اسی نال بیٹھے رہے آں دھپے۔ ڈیرے آ کے بہہ گئے آں سکون نال۔ تے باقی گھر بہنے دا کوئی فائدہ نہیں سی۔ میں آکھیا چلو ڈیرے چلنے آں، کوئی ولاگ بنانے آں تھوڑا بہتا۔ تے باقی تہانوں جیہڑا کو وی لبھا اے، گزارا مزارا کر لیو۔ تے باقی دعا کریو چھیتی چھیتی طبیعت صحیح ہووے تے فیر تہانوں ودھیا ودھیا ولاگ، فیر اوہ ودھیا توں ودھیا ولاگ لبھے۔ تے ہن پٹھے کترنا طیب ہوری شروع کرن لگے نیں۔ احمد صاحب ہوری اوتھوں پٹھا چک کے لیاندے نیں۔ تے باقی مجھاں ساریاں نوں پانی شانی، تہانوں پتہ اے ڈاہ اے، دودھی صاحب دودھ لے کے وی ٹر گئے نیں۔ اج زمین دا وی کم کار اے۔ ہن ایتھے سہاگا مار کے نا، تے فیر ایتھے بنیاں شنیاں پا کے تے پانی لا چھڑنا، تے فیر ایتھے شٹالا بیج چھڑنا۔ تے اوہ والی زمین جیہڑی اے نا پر اگلی، اوتھے وی اج کنک بیج چھڑی اے۔ مطلب کل بیں کھلار چھڑیا سی۔ جیہڑا پچھلا ولاگ ویکھیا سی اوہناں نوں تے پتہ ہووے دا، تے جنہاں نہیں سی ویکھیا اوہناں نوں اج دس چھڑیا اے۔ تے اج اوہنوں سہاگا سوگا مار کے تے بنیاں شنیاں پا چھڑیاں نیں۔ تے باقی ہن پٹھے کترنا شروع کرن لگے نیں۔ تے دو واریاں دے ایہہ کترنے نیں، کیونکہ اندر ایہہ پٹھے پانے نیں، فیر مجھاں اندر وی بنھیاں نیں نا۔ تے تد واسطے جیہڑا نا دو واریاں دے، اک صبح واسطے تے اک ہن واسطے۔ ادھر چیک کرو سورج the view, شام پے چلی جے۔ لو بھائی، پٹھے کترنا وی شروع کر چھڈیا جے۔ تے مجھاں وی پٹھے ویکھو مکا چھڈن لگیاں نیں، ایہہ مکاندیاں نیں تے فیر ایہناں نوں اندر بنھنے آں۔ تے باقی ادھر ویکھو جام وی جیویں اوہ وی پٹھے مکاندے نیں تے فیر اوہناں نوں ساریاں نوں اندر بنھ چھڈاں گے۔ تے باقی جیویں چوکی ٹھنڈ آوے تے دھنداں شنداں چوکھیاں پین دیاں، فیر اگے اوتھے نا اوہ جو گویں نیں نا، تے اوتھے جیہڑا نا شاپر لا چھڈاں دے اگے، فیر اندر جیہڑا نا ٹھنڈ نہیں آؤن لگی، ننگ بن جاندی، پورا کمرے والا حساب ہو جاندا۔ تے باقی جیہڑا نا کم شم ہو گیا تے شام وی پے چلی اے۔ تے باقی اج ذرا سر وی گھمیا اے۔ تے ایس ولاگ دا ایتھے کرنی اینڈ۔ تے تہانوں ملاں گے اگلے ولاگ تے۔ جے تہانوں میرا ولاگ چنگا لگے، لائک، سبسکرائب تے شیئر لازمی کریو۔ جے نا پسند اے تاں تہاڈی مہربانی کر چھڈیو۔ جیہڑی کہ غلطی کمنٹ چ ضرور دسیو۔ باقی اللہ حافظ۔